وسوں دے وسنیک تماشا ویہدے رہے۔ وسنیک تماشا ویہدے۔ اختر صاحب۔ جی، واہ واہ۔ وسوں دے وسنیک تماشا ویہدے رہے۔ واہ واہ۔ رجے بھکھ دا ٹھیک تماشا۔ واہ، واہ، واہ۔ زبردست۔ زبردست۔ واہ واہ، انجم جٹیانہ صاحب، واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ بھائی، سرخو کا شعر ہے، واہ واہ۔ بھائی، واہ واہ۔ وسوں دے وسنیک تماشا ویہدے رہے۔ واہ واہ، خیر ہو۔ رجے بھکھ دا ٹھیک تماشا ویہدے رہے۔ واہ واہ۔ اتھے کوئی امدادی کہیں دا جمیا نہیں۔ واہ، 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 واہ۔ لوہے تے مار کے لیک تماشا۔ واہ، واہ، واہ۔ بہت اچھا، بہت اچھا۔ بشارت بھائی۔ لوہے تے مار کے لیک۔ کہیں دا جمیا نہیں۔ لوہے تے مار کے لیک تماشا ویہدے رہے۔ بھائی محمد علی، مختار خان شعر ویکھنا اے کہ چھالاں مارے اگ اچ پتر مداری دا۔ چھالاں مارے۔ واہ واہ۔ چھالاں مارے اگ اچ پتر مداری دا، بندے دے کے بھیک تماشا۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چھالاں مارے۔ کیا کہنے، جعفر انجم بھائی، کیا کہنے۔ کیا بات، کیا بات، کیا بات ہے۔ چھالاں مارے اگ اچ پتر مداری دا۔ واہ، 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 واہ۔ بندے دے کے بھیک تماشا ویہدے رہے۔ سڑدی رہی اے کلی دیس نمانے دی، حاکم سن کے چیک تماشا ویہدے رہے۔ سڑدی رہی اے کلی۔ سڑدی رہی اے کلی دیس نمانے دی۔ واہ، واہ۔ حاکم سن کے چیک تماشا ویہدے رہے۔ اور سارے دوستاں دی توجہ چاہساں کہ کئی کئی چھڈ کے ٹر گئے جوبن سورج دا۔ واہ، واہ، واہ۔ کئی کئی چھڈ کے ٹر گئے جوبن سورج دا۔ کئی کئی شاماں تیک تماشا۔ واہ، واہ، واہ۔ مہربانی سر۔ کئی کئی چھڈ کے ٹر گئے جوبن سورج دا۔ کئی کئی شاماں تیک تماشا ویہدے رہے۔ کیہڑا کیہڑا انجم پیڑ جنیندا اے، رکھ کے یار اڑیک تماشا۔ بہت اچھا، بہت اچھا۔ کیہڑا کیہڑا انجم پیڑ جنیندا اے۔ واہ، واہ۔ رکھ کے یار اڑیک تماشا ویہدے رہے۔ واہ، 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 واہ۔ وسوں ساری جو میرا ماڑا نصیب کتنا اے۔ واہ، واہ۔ نازش بھائی، بھائی جان، اک منٹ، معذرت نال۔ ویہدا وتیاں، تیری واری تاں اسی چئی چئی کے ڈھاندے رہے۔ ویہدا وتیاں، ویہدا وتیاں حیاتی ساری جو میرا ماڑا نصیب کتنا اے۔ بھکھاں تساں وی کھوج کڈھیا جو جیندا جگ تے غریب کتنا اے۔ بہت اچھا، بہت اچھا۔ ویہدا وتیاں حیاتی ساری جو میرا ماڑا نصیب کتنا اے۔ بھکھاں تساں وی کھوج کڈھیا اے، جیندا جگ تے غریب کتنا اے۔ جد وی زندگی نوں بھیڑ پئی اے، اڑیک رکھی اے کن قریبے۔ ہتھ وکھا کے میں ویکھ لینا اے، حکیم کتنا اے، طبیب۔ واہ، واہ۔ ہتھ وکھا کے میں ویکھ لینا اے، حکیم کتنا اے، طبیب کتنا اے۔ اور دتالوی صاحب، کہ کوڑے پیراں نوں چیلے چیندن، توں انج دانائیاں دا ڈھول کٹ نہیں۔ اچھا مصرع ہے۔ واہ، واہ۔ کوڑے پیراں نوں چیلے چیندن، کوڑے پیراں نوں چیلے چیندن، توں انج دانائیاں دا ڈھول کٹ نہیں۔ ہتھ وکھا کے میں ویکھ لینا اے، حکیم کتنا اے، طبیب کتنا اے۔ دعویداری دی لوڑ کائی نہیں، میں ہر لکھاری نوں ویکھی بیٹھاں۔ کوئی کتنے پانی دے وچ کھلوتا اے، کوئی شاعر کتنا اے، ادیب کتنا اے۔ واہ، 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 کیا بات ہے۔ دعویداری دی لوڑ کائی نہیں، میں ہر لکھاری نوں ویکھی بیٹھا۔ کوئی کتنے پانی دے وچ کھلوتا اے، کوئی شاعر کتنا اے، ادیب کتنا اے۔ اپنے دل دی میں سیں کڈھا لئی، جو لام کیہڑی نوں بنھا ٹردا اے۔ کیا مصرع ہے۔ اپنے دل دی میں سیں کڈھا لئی، کیا بات۔ اپنے دل دی میں سیں کڈھا لئی، جو لام کیہڑی نوں بنھا ٹردا اے۔ بھلا وطنا میں پک تاں ہووے، جو سنگ دا لما جریب کتنا اے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ اپنے دل دی میں سیں کڈھا لئی، جو لام کیہڑی نوں بنھا ٹردا اے۔ بھلا وطنا میں پک تاں ہووے، جو سنگ دا لما جریب کتنا۔ سد وی دنیا نوں مار ویکھاں، ایہہ بھل جو انجم بھویندی رہی اے۔ واہ، واہ۔ ہاشمی صاحب، سد وی دنیا نوں مار ویکھاں، ایہہ بھل جو انجم بھویندی رہی اے۔ دس تاں جاوے زمانہ سارا، کوئی بیلی کتنا اے، رقیب کتنا اے۔ واہ، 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 واہ۔ اک میں قطعہ کلامی، ایہہ میں جسارت کر رہیا۔ جی، جی، ضرور۔ تے ایہہ میرا دل انج ہے کہ جتھے سانگے دے جریب آکھے نے، اتھے کدی وفا آکھو تاں کیویں لگسی؟ اک آکھ تاں ویکھو، جے نہ سیٹ ہویا تاں میرا چلو، مڑ ویکھ لینا، تجربہ کر لینا۔ اک ہور گزارش کرنا جی۔ جی۔ کہ چنگے بیری نوں بیر لگے، ویہڑے وٹیاں دے ڈھیر لگے۔ چنگے بیری نوں بیر لگے۔ اچھا مطلب۔ کیا بات ہے۔ چنگے بیری نوں بیر لگے، ویہڑے وٹیاں دے ڈھیر لگے۔ ماڑے جثے تے بھار آیا، ماسے رتیاں وی سیر لگے۔ ماڑے جثے تے بھار آیا۔ ماڑے جثے تے بھار آیا۔ ماڑے جثے تے بھار آیا۔ کیا بات ہے۔ ماسے رتیاں وی سیر لگے۔ کھولی اکھ تاں پہاڑاں جیڈے میرے دکھاں دے ڈھیر لگے۔ کیا بات۔ کھولی اکھ تاں پہاڑاں جیڈے میرے دکھاں دے ڈھیر لگے۔ کیا بات۔ میرے سینے وراگ کوڑے، پھل چنبیلی کنیر لگے۔ پھل چنبیلی کنیر۔ اک ہور غزل دے دو شعر کہ گزرے ویلے توں کون پچھدا اے؟ گزردے ویلے توں کون پچھدا اے؟ بطور سبق۔ گزرے ویلے توں کون پچھدا اے؟ گزردے ویلے توں کون پچھدا اے؟ جی۔ اتوں ننگیاں دا پوہ نبھاون، ٹھردے ویلے توں کون پچھدا اے؟ واہ، واہ۔ واہ، واہ۔ گزرے ویلے توں کون پچھدا اے؟ گزردے ویلے توں کون پچھدا اے؟ اتوں ننگیاں دا پوہ نبھاون، ایہہ ٹھردے ویلے توں کون پچھدا اے؟ شعر ویکھنا اے کہ ایہہ اوہ صدی اے جو پھردے سردے وی ہکے دوئے دے خیر خواہ اے۔ ایہہ اوہ صدی اے جو پھردے سردے وی ہکے دوئے دے خیر خواہ ہن۔ بکھے مردے توں کون پچھدا اے تے پھردے ویلے توں کون پچھدا اے؟ اور رلے بالاں دے خودکشی نوں جیں سینے لایا خدا ای جانے۔ پانی بڈدے توں کون پچھدا اے تے تردے ویلے توں کون پچھدا اے؟ اور گبھرو جذبے تے جھکیاں کندھاں، ایہہ جگ دا کیڈا کو ٹانگا جوڑ اے۔ لمیاں راتاں توں کون پچھدا اے، اسردے ویلے توں کون پچھدا اے؟ ڈھلدی پیشی دا لیکھ ماڑا اے، میں وین لاہندے دے کیتی بیٹھاں۔ راٹھاں انجم نتارا کیتا اے، جو ڈردے ویلے توں کون پچھدا اے؟ زبردست۔ اور اک دوہڑا، پہلے اک عارف خان واسطے دوہڑا۔ کہ ہے راجہ ادب دی نگری دا، اتوں با کردار انسان اے۔ واہ جی واہ۔ ہے راجہ ادب دی نگری دا، اتوں با کردار انسان ہے، جیہدے بولیاں منہ چوں پھل کردے، ننج وانگ نفیس انسان۔ کیا بات ہے۔ جیہدے بولیاں منہ چوں پھل کردے، ننج وانگ نفیس انسان ہے۔ کیا بات۔ تے اسے نال رونق سانگیاں دی، اسے نال رونق سانگیاں دی، واہ واہ۔ اسے نال آباد جہان ہے۔ تعریف زمانہ کر بہندا ہے، قلعہ پیار دا عارف خان ہے۔ واہ، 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 واہ جی واہ۔ اور ہک ہور دوہڑا کہ ادھی راتیں رلکن نہ بندا، پر دل لڑموڑ دی من ویکھاں۔ توجہ کرنی ہے، دوہڑا جھنگ دی میراث ہے۔ واہ جی واہ۔ کہ ادھی راتیں رلکن نہ بندا، واہ واہ۔ پر دل لڑموڑ دی من ویکھاں۔ من ویکھاں، واہ واہ۔ اکھ نال دی بھار دے دامن چوں ہک وار نکلدا چن ویکھاں۔ ادھی راتیں رلکن نہ بندا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اختر بھائی، ادھی راتیں رلکن نہ بندا، اس عمر وچ نہیں بندا۔ ادھی راتیں رلکن نہ بندا، پر دل لڑموڑ دی من ویکھاں۔ اکھ نال دی بھار دے دامن چوں ہک وار نکلدا چن ویکھاں۔ تے وچکار اچھلدیاں ندیاں دے ملاقات کلیل دا بن ویکھاں۔ کیوں انجم ہجر دے سورج تے ازما کے موم دا تن ویکھاں۔ اور دو بولیاں۔ کونجاں، کونجاں جدن پہاڑوں لتھیاں۔ کونجاں جدن پہاڑوں لتھیاں، گرجاں نوں کئیں پچھنا ہے۔ کیا بات ہے، کیا بات۔ کونجاں جدن پہاڑوں لتھیاں، گرجاں نوں کئیں پچھنا ہے۔ اور اختر صاحب، بولی ویکھنی ہے کہ جتی پائی کی میں اچی اڈی آلی، نی قد میرا ہور گھٹیا۔